میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا اللہ دیاں قدرتاں اللہ دیاں نشانیاں دے وچوں ایک اے بھی نشانی ہے اللہ دیاں قدرتاں وچوں ایک اے بھی اللہ دی قدرت ہے کہ اونے تانوں ساریاں نوں پیدا کیتا پھر ان خلق لکم من انفسکم ازواجا پھر تواڈے واسطے تواڈی جان چو تواڈا جوڑا پیدا کیتا لتسکنوا الیہا تاکہ تسی اس اپنے جوڑے تو راحت سکون حاصل کرو وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً اور پھر اس اللہ پاک نے انہاں جوڑیاں دے اندر پیار تے محبت پیدا فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون اس گل اندر اس موضوع اندر اس عنوان دے اندر غور و فکر کرنے والی قوم دے واسطے بڑیاں ہی نشانیاں نے برادران اسلام
معزز سامعین، حاضرین و ناظرین، قرآن حکیم دا 21واں پارا، سورت دا نام سورہ روم، اس سورت دی ایک آیت مقدسہ میں تسا حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت دے اندر رب کائنات نے دنیا دے تمام لوگاں نو ایک عنوان بیان کر کے دعوت فکر دیتی ہے کہ اللہ دیاں قدرتاں پہچانو، ہر موضوع ہر عنوان دے اندر اگر تسی غور کرو تو تانوں اللہ دی پہچان ہوئے گی۔ یہ موضوع میرے برادر محترم حضرت مولانا حافظ عطاء الرحمان عامر صاحب انہوں نے میرے ذمہ لگایا کہ ایسے عنوانات دی گھر گھر ضرورت ہے اور ایسیاں واضح ایسیاں تقاریر خطابات دے نال معاشرہ سدھردا ہے، گھراں وچ امن قائم ہوندا ہے۔ قرآن دی آیت دے قرآن دے جو الفاظ نے فرمایا اللہ نے تانوں جوڑا جوڑا بنایا۔ پہلے جناب آدم علیہ السلام بنائے، آدم علیہ السلام تو بعد پھر اللہ نے انہاں دا جوڑا یعنی حضرت حوا علیہ السلام نو پیدا فرمایا۔ اس جوڑے تو بسا منہما رجالا کثیرا و نساء، بہت زیادہ مرد بہت زیادہ عورتیں اللہ پاک نے پیدا فرمائیاں۔ فرمایا پھر اللہ پاک نے نظام اے بنایا میاں بیوی والا نظام، مرد عورت دا نظام۔ کیوں بنایا؟ یہ صرف انسانوں چو جوڑا جوڑا نہیں، سبحان الذی خلق الازواج کلھا مما تنبت الارض ومن انفسہم، کہ دنیا میں جتنیاں بھی اللہ دیاں مخلوقات نے اللہ نے ہر رو جوڑا جوڑا بنایا۔ آ درختان نہیں جے کبھی ویکھیا، آ ککری ہے،
आ किकर है, अंब का पौधा देख लो नर ते मादा, डाली देख लो नर ते मादा, किसे मखलूक का तुसी नाम लवो, हर मखलूक नू अल्लाह पाक ने जोड़ा जोड़ा बनाया। सुबहान अल्लज़ी खलकल अज़वाजा कुल्लहा, क्यों बनाया कि इंसान नू हुण मैं पैदा कीता दुनिया विच रहिंदियां आसानियां नहीं आउंदियां ने, तंगियां नहीं आउंदियां ने, परेशानियां भी आउंदियां ने, दुख मुसीबत आउंदियां ने, कई बार राह जांदियां पै जांदियां ने, कई बार अपने आमाल की शामत आउंदी है। फरमाया मैं तुहाडे जोड़े इस वास्ते बनाए कि जदों परेशानी आवे तुहाडा जोड़ा तुहाडे राहत सकून ते अमन का सबब बने। लितस्कुनू इलैहा, कुरान दे अल्फाज, लितस्कुनू इलैहा, लाम पे गौर करो, लाम की कह रही है, लितस्कुनू इलैहा, जोड़े बनन दा फलसफा लाम बयान कर रही है। बेशुमार दलाइल अल्लाह ने नबी नू मेराज करवाया, क्यों करवाया? सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना हौलहू, आगे की ले नूरियहू मिन आयातिना, असा मेराज क्यों करवाया, की मकसद सी मेराज दा? ले नूरियहू मिन आयातिना, ताकि असी अपने बंदे नू अपनी निशानियां विखाइए। अगर ऐसे दलाइल में कुरान और सुन्नत चो पेश करने लगा शायद के सारा वक्त ही गुजर जाए, तो मोमिन दे वास्ते एक दलील भी मनन वास्ते काफी होती है। फरमाया लितस्कुनू इलैहा, जोड़ा जोड़ा बनाया, क्यों बनाया? मर्द अपनी बीवी तो सुकून हासिल करे, बीवी अपने मर्द तो सुकून हासिल करे, अमन राहत ते सुकून का सबब दोनों एक दूसरे वास्ते बनन। ते जे लड़ाइयां झगड़े चलते रहन घरां च, अबदी लड़ाई, हर रोज झगड़े, ऐ मेरे कोल घड़ी है, तुहाडे विचों अक्सर दोस्त अपनों अपने बाजुआं ते बंदियां ने घड़ियां। घड़ी का की मकसद है? टाइम देना। अगर आ घड़ी टाइम देना बंद कर जाए, बावजूद ठीक करान दे, बड़ी मुरम्मत करान दे, फिर भी टाइम ना देवे, तुसी सियाणे हो, अकलमंद हो, दना लोग बैठे हो, ये घड़ी किसे काम दी है? तुसी इहनूं बाजू दे फिर बन्नी रखोगे, तुहानूं इतना गुस्सा आएगा, तुसी कहोगे यार उन्हें पैर थले रख के भन दिओ, जिस मकसद वास्ते रखी हो मकसद ही पूरा नहीं कर रही। दोस्तों, लितस्कुनू इलैहा, जोड़ा बनाया सुकून वास्ते। जे घरां में लड़ाइयां झगड़े रहने ने तो फिर मियां बीवी दे बनन का फायदा की होया? ते जोड़े दे रलन का फायदा की होया? अल्लाह अकबर, अल्लाह अकबर। एक कुरान की आयत इस मौजू की होर सुन लो, ते अगे मैं एक जोड़े का तज़किरा करा, जिन्हां जोड़ा बनन का हक अदा किया। यह तो सिपारा 21 ते सूरत रूम है। हुण सिपारा नाम है, सूरत का नाम सूरह आराफ है। अल्लाह फरमाते ने
هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فرمایا او اللہ ہے کون اللہ هو الذی او اللہ هو الذی او اللہ ہے جن نے کی کیتا خالقکم من نفس واحدہ جن نے تانوں سارے نو ایک جان تو پیدا کیتا وجعل منها زوجها تے پھر تواڈے چوں تواڈے جوڑے نو پیدا کیتا لیسکن الیہا جوڑا اس واسطے پیدا کیتا ہے تاکہ جوڑا لے یس کو نہ سکون چوئے لے یس کو اوتھے کیے لے تس کو نو الیہا ایتھے کیے لے یس کو نہ الیہا کہ تسی او دے تو راحت سکون حاصل کرو او دے تو سکون حاصل کرو پتہ لگا قرآن چو جوڑے دے بنن دا مقصد دے وے میے نو بیوی تو راحت ہووے بیوی نو میے تو راحت ہووے افسان اندر نہ چلا بیوی نو خامد تو راحت پہنچے تے خامد نو بیوی تو راحت پہنچے دوویں ایک دوسرے دے واسطے سکون تے امن دا سبب بن جان میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جس ویلے غار حرا دے اندر اللہ دی بات واسطے گئے نے تے جناب جبرائیل اپنی اصلی صورت اندر نمودار ہوندے نے میرے محبوب نے پہلی مرتبہ دیکھے آئے حضرت گھبرا گئے نے ڈر گئے نے تے میرے آقا گھر آ جاندے نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے اوتے ڈر چھائے آ میرے آقا لیٹ گئے نے تے اینا ڈرے نے ڈر دے نال بخار چڑھ گئے آئے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیارے پیغمبر دی غمخوار بیوی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی پیاری محترمہ زوجہ حضرت خدیجہ ہوندیاں نے آقا اے میرے آقا کی گل خیریت ہے وے اے خدیجہ میں این کر کے اے چیز ویکھی ہے تے مینوں ڈر لگ رہا ہے تے اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نے جیڑا میرے پیغمبر نو دلاسے دا کلمہ بولیا سونے تے پانی دے نال لے کے تے گھر دے اندر گھر وچ رکھن تے سجان دے قابل اما جی فرماندیاں نے سونیا محبوبہ گھبراؤ نہ تسی یتیماں دے سر تے ہاتھ رکھن والے تسی بیوہ دا سہارا بنن والے تسی غریباں دے کام آن والے سونیا گھبراؤ نہ تواڈے جیسے بندے نو اللہ کبھی ضائع کرے گا نہیں دلاسا دیتا تے میرے محبوب علیہ السلام دے ادھے غم مک گئے دلاسا دین دے نال ادھے غم مک گئے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ اکبر اے جے جوڑا بڑھن دا مقصد فرمایا لے تسکنو الیہا تاکہ تسی اپنے جوڑے تو حافظ جی کام کر دیں تاکہ تسی لے تسکنو الیہا تاکہ تسی اپنے جوڑے تو سکون تے راحت حاصل کرو اللہ دا قرآن اور میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی پیاری محبوبہ بیوی نے اس ایت دے اوتے عمل کر کے دکھا دیتا ہے عمل کر کے دکھا دیتا ہے دلاسے دے رہیاں نے محبوب پیغمبر دے غم دور ہو جاندے نے پریشانیاں دور ہو جاندیاں نے سکون مل جاندا ہے پریشانیاں مک جاندیاں نے اللہ سکون
سکون عطا کر دیندا ہے۔ اے جے جوڑا بنن دا مقصد پورا ہویا تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر دا پیارا ساتھی ہے۔ انہاں دی زوجہ محترمہ ام سلیم رضی اللہ تعالی عنہ جس ویلے ابو طلحہ باہر کام کار کرنے واسطے چلے گئے نے، ادھر بچہ چھوٹا جا بیمار ہے تے ابو طلحہ علاج مال جا کر کے تے چلے جاندے نے۔ جس ویلے انہاں دے آن دا ٹائم ہویا تے انہاں دے آن تو پہلے بچہ اللہ نو پیارا ہو جاندا ہے تے گھر والی بیوی سوچ دی ہے کہ بچہ تے فوت ہو گیا ہے، انہیں تے واپس نہیں آنا، لیکن میرے خامد دے آن دا ٹائم ہوئے آئے، باہروں بچارے کام کار کر کے مزدوری کر کے تھکے ہوئے نے آنا ہے۔ اگر میں آندیاں پتر دی وفات دی خبر دے دی تے غم ہور زیادہ چھا جان گے، اگے تھکیا آئے گا تے پریشانیاں اور ہو جان گیاں۔ اسی ویلے اپنے بچے دی میت نو چک دیے، واہ ماں دا حوصلہ دیکھ لو، اپنے پتر دی میت نو چک دیے تے اندر کمرے وچ جا کے لٹا کے آ جاندی ہے۔ ادھر ابو طلحہ دے آن دا ٹائم ہوئے ہے، ابو طلحہ بسم اللہ پڑھ کے گھر پہ قدم رکھ دینے تے ام سلیم اپنے معمول دے مطابق، اپنے سابقہ روایت دے مطابق، اپنی سابقہ عادات دے مطابق اپنے خامد نو اہلم و سہلن مرحبا کہندیاں نے تے خامد گھر آ گیا ہے، خامد تھکا ٹوٹا آیا ہے۔ حضرت ام سلیم نے اپنے خامد نو مٹھیاں پریاں تے تھکاوٹاں دور کیتیاں نے، کھانا پکا کے دیتا ہے، کھانا کھادا ہے، حتیٰ کہ جناب ابو طلحہ دے جذبات ابھرے تے سنت نبی دے مطابق جذبات بھی ٹھنڈے کر لیندے نے۔ اتھوں تک میاں بیوی دے تعلقات ہو گئے تے میرے دوستو جس ویلے سوچیا کہ خامد نو راحت ہو گئی ہے، سکون مل گیا تے اپنے خامد نو آندی ہے، اے میرے سر دے تاج ایک مسئلہ تے دسو نا، اگر کسے دا کسے کول کسے امانت رکھی ہوئے، امانت والا امانت واپس منگے تے مینوں دسو دیر کرنی چاہی دی ہے یا کہ فوراً ادا کر دینی چاہی دی ہے۔ حضرت ابو طلحہ فرماتے نے نہیں میری ایک گھر والی ہے، ایسے موقع آتے دیر نہیں کرنی چاہی دی، فوراً امانت واپس کر دینی چاہی دی ہے۔ آندی ہے میرے سر دے تاج گھبرانا نا، ویکھو خامد نو گل دسن دا کڈا سونا طریقہ ہے، ایڈے پیارے انداز دے گل دسدیاں نے، فرماندیاں نے میرے آقا اللہ نے سانو پتر جڑا دیتا سی اللہ دی امانت سی، اللہ نے اپنی امانت نو واپس لے لیا تے اللہ دے فیصلے تے راضی رہا جے۔ حضرت ابو طلحہ فرماتے نے کدوں دا ہے تواڈے اون تو پہلے دا فوت ہو گیا ہے، فرماتے نے نہیں قبول کرمی ہے، نہیں تو پہلو کیوں نہیں میرے کے ذکر کیتا؟ ام سلیم عرض کر دیاں نے سونیا جے میں آندیاں تانوں ذکر کر دیندی بیٹا تے اوے جڑا ٹر گیا ہے واپس نہیں آنا، لیکن تواڈے سکون میں خلل پیدا ہو جانا سی، میں تے تواڈے سکون نو برقرار تے بہار رکھیا ہے۔ اے جے جوڑا بنن دا مقصد پورا ہویا، ایڈے حوصلے والی ماں پتر دی میت چوک کے اندر رکھ دیتی ہے، خامد نو آندیا سکون تے راحت پہنچا دی۔ فرمایا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ۔ رب دیاں نشانیاں، مرد مرید کی آندا ہے، بیوی کراچی دیے، نہ ویکھی نہ دٹھی نہ رشتہ داری، نکاح ہو گیا، ایسا پیار پہ گیا کہ سارے عزیز و کار دے لو اگے ہو گیا پیار۔ وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً، فرمایا اللہ نے تواڈے درمیان پیار تے محبت کا رشتہ پیدا کر دیتا ہے۔ تے کئی مسائل سن کے نا
جے کسے ویلے اپنی بیوی نال پیار کتے بہتا کرن نہ تے کئی اے رن مجور ہی رن مجور لے ویکھیا ہی جنانی تھلے لگے آ عجیب ہی گلاں نے میں تے قوم تو بھی حیران داتری نو آندے دندے ایک پاسے نے تے کئیاں لوکاں نو دو دو پاسے دندے ہوئے دونوں پاسیاں تو وڈدے نے جے کوئی سیدھا چلے لے اے رن مجوری تے جے کوئی ڈانگی موڈے تے رکھی رہے تے ظالم بڑائی اللہ اکبر اللہ فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً اے نہیں مطلب پہ نکاح کر کے گھر لے آندی ہے پھر ہونے ساڑی لونڈی ہو گئی ہے خرید لے آندی ہے مول لے آندی ہے ہوں جو مرضی ظلم زیادتی کریے نہ اے نہ تیری لونڈی ہے نہ مول خرید ہے اے تے رب دا نظام ہے اللہ دا فیصلہ ہے جے کر اللہ دا فیصلہ نہ ہوندا تے دھیاں نال ماپے نو اینا پیار ہوندا ہے شاید اپنی دھی دا کوئی لوں پٹ کے بھی لامبے نہ دے جے کر اللہ دا نظام تے رب دا فیصلہ نہ رب دا فیصلہ یہ ہے کہ گھر پالیاں لامبے کڈی دیاں نے تے لامبیاں کے کر دیا مالکا بر رہی نے اے اللہ دا نظام ہے اللہ دا اصول تے قانون اللہ اکبر فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ فرمایا اس مسئلے دی سمجھ انہوں آنی ہے جڑا غور و فکر کرے گا جنہیں لوکاں دی سن چھڑیاں نے انہوں سمجھ آنی کتے رے ایک مینوں آکھے مول صاحب توبہ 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 میں ایک جگہ تے بڑی عجیب گل ویکھی ہے کی ویکھیا آئی میں ویکھیا میاں تے بیوی کٹھے ایک بھانڈے چ کھان ڈے تے پہلو جنانی نے پانی پیتا گلاس میں تے بعد وچ اپنے بندے نو پیا سی پتہ نہیں کی مقصد سی کی بندہ میرے تھلے لگا رہے عجیب ہی گل ہے یار میں تے حیران ہاں قوم تو اللہ اکبر اللہ اکبر میاں بیوی کٹھے کھان تے پیار وقتا تے تانوں لڑدی چنگے نظر آتے ہیں پھر وہی لڑتے ہی رہنے سر پاڑتے ہی رہنے ایک دوجے دے پیار محبت وقتا کٹھیا کھان کوئی قباحت نہیں جے کر مرد بیوی دا یا بیوی مرد دا جھوٹا کھانا حرج ہوندا نا تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے منہ وچ مسواک چتھ کے تے اپنے تھوک والی مسواک میرے نبی دے منہ چ نہ پاندیا میرے نبی نے اما جی عائشہ صدیقہ دے منہ چوں نکلی تھوک والی مسواک آپ نے کیتی ہے یہ تو تے کیڑی گل نہیں فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً او اللہ جن نے تواڈے درمیان محبت پیار پیدا کر دیتا ہے میں جڑی گل کرنا چاہنا لِتَسْكُنُوا إِلَيْهَا فرمایا جوڑا بنندہ مقصد پورا کر دیو مرد اپنی عورت دے حقوق دا خیال رکھے عورت مرد دے حقوق دا خیال رکھے ایک دوجے نو سکون تے راحت پہنچایا کرو تے اللہ دے پیارے نبی فرماندے نے الدنیا متاع و خیر متاعها المرأة الصالحة فرمایا لوگو ساری دی ساری دنیا فائدے والی چیز ہے دنیا میں جڑی چیز خریدو گے فائدے والی ہے دنیا میں اللہ نے کوئی چیز نکمی پیدا نہیں کی تھی ہر چیز اللہ نے فائدے والی پیدا کی تھی ہے لیکن سنو سنو آمنہ دے لال علیہ السلام فرماندے نے دنیا میں جنیاں بھی فائدے والیاں چیزاں نے گڈی اللہ دے دے وے وہ بھی فائدے والی چیز ہے موٹر سائیکل فائدے والی چیز ہے مکان فائدے والی چیز ہے کھان پین والیاں نعمتاں فائدے والیاں چیزاں نے وہ خیر
متاعہا المرأۃ الصالحہ، فرمایا دنیا دے اندر جنیاں بھی فائدے والیاں چیزاں نے سب تو فائدہ مند چیز ہے تے نیک عورت ہے، سب تو زیادہ فائدہ مند چیز نیک صالحہ عورت۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے نیک عورت ہے کون ہے؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی زبان مقدس تو سن لو، آپ کی زبان جو نیک عورت دیا نشانیاں نکلیاں۔ فرمایا حضرت عبد الرحمن روایت راوی نے عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ فرماتے ہیں کہ نبی علیہ السلام نے فرمایا ہے اذا صلت المرأۃ خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا واطاعت زوجہا قیل لہا ادخل الجنۃ من ای ابواب الجنۃ شئت۔ میرے محبوب فرماتے ہیں لوگوں جیڑی عورت 5 ٹائم نمازاں پڑھتی ہے، رمضان دے روزے رکھ دی ہے، اپنی عزت دی عصمت دی حفاظت کر دی ہے، اپنی عصمت نو محفوظ رکھ دی ہے، وہ اطاعت زوجہا اپنے خامد دی اطاعت کر دی ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا اس عورت نو اللہ دی طرف آواز آ جائے گی قیل لہا ادخل الجنۃ من ای ابواب الجنۃ شئت۔ اے میری یہ بندی ہے 5 ٹائم نمازاں پڑھنے والی ہے، رمضان دے روزے رکھنے والی ہے، خامد دی اطاعت کرنے والی ہے، اپنی عصمت دی حفاظت کرنے والی ہے، 4 عمل کرنے والی ہے، میری یہ بندی ہے، اے جنت دے 8 دروازے کھلے نہیں، جڑے دروازے تو مرضی جنت دے اندر چلی جا، ادخل الجنہ جنت میں چلی جا، نیک عورت کی نشانی۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور اللہ دے پیارے نبی علیہ السلام فرماتے ہیں اے 4 چیزاں نمازاں پڑھنیاں 5 ٹائم، روزے رمضان دے تے اپنی عصمت دی حفاظت، اور چوتھی گل اطاعت زوجہا، تے اطاعت کیویں دی ہوے؟ خامد کلب کے مر گیا پر یہ بھی گل اوتھے دی اوتھے ہی، اچھا جی اچھا جی اچھا جی، پر گل اوتھے دی اوتھے ہی ہے، اے نہیں گل۔ میرے آقا فرماندے نے اطاعت خامد دی انج دی ہوئے، فرمایا عورت تنور تے روٹیاں پکان ڈئی ہے، تنور گرم ہوئے آئے، روٹیاں میں چلائیاں نے، اتارن لگی ہے، خامد نے آواز دیتی ہے، اللہ دے پیارے نبی فرماتے نے روٹیاں سردیاں نے تے سڑ جان پہلے خامد دی گل سنے، اتنی اطاعت۔ تے کئی بیبیاں بڑیاں سیانیاں نکل دیا رہدیاں نے چل جدو روٹی سڑنی ہوئے گی نا ادو تو نقصان خامد ہے، یہ کمائی جو نے لونی، ادو میں عمل کر لیں گی تے باقی اوتھے دی اوتھے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اتنی اطاعت۔ رسول اکرم علیہ الصلوۃ والسلام دا گھوڑ فرمان سنو، فرمایا اس طرح دی اطاعت کر دی ہے ان امرہا اطاعت ہو وَإِن نَظَرَ إِلَيْهَا سَرَّتْ ہو وَإِن أَقْسَمَ عَلَيْهَا أَبَرَّتْ ہو وَإِن غَابَ عَنْهَا نَصَحَتْ ہو فِي نَفْسِهَا وَمَالِهِ۔ فرمایا جدو کدی خامد دا انہوں کو آرڈر کردا ہے فورنو دی گل مندی ہے، تے جے خامد دا او دے ول ویند ہے تے متھے تیوڑی نہیں پاندی، متھے تیوڑی نہیں پاندی ہے، متھے تے وٹ نہیں پہ جاندے، سرت
وَإِذَا نَظَرَ إِلَيْهَا سَرَّتْهُ جدوں دا خامد کتے اودے ول ویندا ہے اپنے خامد ول ویکھ کے مسکرا پیندی ہے تے خامد نو خوش کر دیندی ہے اللہ اکبر اللہ اکبر اطاعت دا مفہوم تے معنی آمنہ دے لال علیہ السلام نے دسے وَإِنْ أَقْسَمَ عَلَيْهَا أَبَرَّتْهُ تے جے کسے ویلے او دا خامد کسے معاملے وچ قسم چک لیندا ہے اے کام کرنا ہے اے نہیں کرنا فرمایا جڑی نیک عورت ہے وہ سوچ دی ہے کہ میرے خامد نے مینوں فلانے کام تو ڈکے آئے حالانکہ میرا بھرا آندا کر میری بہن آندی او کام کر میرا فلانا آندا اوتھے جا خامد آندا نہ جا اللہ دے پیارے نبی علیہ السلام فرماندے نے ساریاں دیاں چھڑ دے خامد دی مان لے او دی قسم پوری کر دے فرمایا عورت اتے نکاح ہون تو بعد سب تو بڑا حق مرد دا اور مرد اتے سب تو بڑا حق ماں باپ دا اللہ اکبر اللہ اکبر کسے گل وچ قربان جائیے نبی علیہ السلام دی صحاب یاد دے وہ جدوں کتے ویندیاں ہن انہاں نوں پتہ سی رسول اکرم دی زبان تو جو گل نکلی ہے سچی ہے حبیبہ بنت سہل آئی صبح دا ٹائم ہے فجر دی نماز پڑھان واسطے میرے آقا گھروں نکلن لگے تے دروازے وچ کھلوتی ہے فرماندے نے کون عرض کر دی ہے جی میں حبیبہ بنت سہل انصاریہ کیویں آئی ہے سونے میرا نکاح قیس بن ثابت دے نال ہویا ہے تے میں بڑی کوشش کیتی ہے او دیاں زیادتیاں بھی برداشت کیتیاں نے بڑا گھٹ نپ کے اینے دن میں پورے کیتے نے سونیا ہن میرے گل وسو باہر اس تو اگے مینوں ڈارے کتے خامد دی نافرمانی کر کے میں کتے جہنمی نہ بن جاواں ویکھو صحابیہ دا دین سونے دا حال وے ہن میرا دے کر رہے نو جی نہیں کردا میرا کھلا کرا دیو عورت اگر طلاق منگے نا انہوں کہندے نے کھلا کرا دیو یعنی عورت نے کھلا پسند کر لیا پر خامد دی نافرمانی پسند ویکھو صحابیات دا کیتا نبی محترم علیہ السلام نے پھر خیر دا کھلا کرا دیتا سی حق مہر واپس کرا کے گل جڑی ہے جو میں تمہیں دسنی چاہنا یہ سی کہ صحابیاں نے کھلا کرا لیا دولت لئی حق مہر وچ بہت بڑا باغ لیا واپس کر دیتا ہے پر یہ ڈردی رہی ہے کتے میری زبان تو کو ایسا کلمہ خامد دے بارے نہ نکل جائے جڑا جہنم میں جان دا سبب بن جائے ایسا نیک عورتہ سالے عورتہ فرمایا نیک عورت دی نشانی ہے وَإِنْ أَقْسَمَ عَلَيْهَا او دا خامد اگر کوئی قسم چکدا تے پوری کر دیندی ہے خامد نہ زدہ نہیں دے آندی ابرت ہو پوری کر دیندی ہے وَإِنْ غَابَ عَنْهَا نَصَحَتْهُ فِي نَفْسِهَا وَمَالِهِ اگر او دا خامد موجود ہے او دی عزت کر دی ہے تے جے او دا خامد موجود نہیں تے نیک عورتاں دی نشانی اے ہے اگر خامد گھر وچ موجود ہے تے بسم اللہ بسم اللہ تے جے خامد گھروں ٹر گیا ہے او دی عزت دی بھی حفاظت کرنی ہے تے او دی مال دی بھی حفاظت کرنی ہے اے نہیں کئیاں بیبیاں اگر جے خامد موجود ہے نا بسم اللہ ڈنڈے لا جو ڈارے پہ سوٹا پھیرنا سو تے دے گھروں نکل گیا نا یا اللہ یہ لاش ہی واپس آئے گا ہاں ایسی عورتیں ہیں اللہ کتے دی لاش ہی آوے گھر پر آندے نے کاناں دے آکھے کری ڈنگر مرے کان تے پھر وہ آخن کر جی ٹگا مار وا سانو چونڈن نو گوشت لب جائے گا ای اج مجھ مار دے ای گاہ مار دے
اللہ اکبر اللہ اکبر. ایک کلمہ کہہ کے سوائے کفر تے نافرمانی دے ہاتھ تک نہیں آیا. فرمایا جڑی نیک بی بی اپنے خامد دے جان تو بعد او دے پیچھو او دی عزت دی حفاظت کر دی ہے, او دے مال دی حفاظت کر دی ہے. فرمایا منہ تے بھی خیر کھائے تے او دے تو بعد بھی. اللہ اکبر, کتنی کو خیر کھا. ہن مینوں دسو کوئی آدمی ایک دس دیو صرف موجودہ دور چ کہ جہدے میں ساریاں خوبیاں ہون کمی کوئی نہ ہو. ہر بندے میں اللہ نے کوئی نہ کوئی خوبیاں رکھیاں نے, کوئی نہ کوئی کمیاں بھی رکھیاں ہر بندے چ. یا مینوں کوئی ایسا گھر دس دیو جہے گھر میں کدی نہ کدی جھگڑا نہ ہویا ہو, کمزوریاں نہ ہون اس گھر میں جتھے اللہ نے خوبیاں رکھیاں نے کمیاں بھی رکھیاں نے. تے فرمایا جڑی نیک عورت اپنے خامد دی موجودگی اندر بھی او دی خیر کھائے, او دی عدم موجودگی اندر بھی او دی خیر کھائے, او دی ہمدردی دے کر میں بول دی ہے. اے نہیں کہ منہ تے تعریفاں کر دی ہے, چلا گیا ہے تے او دے اگے او دیاں کمزوریاں بیان کیتیاں, او دے اگے او دے اگے او دے اگے ایڑیاں ہوندیاں نہ کمزوریاں نہ بے بیان کر. اینو آندے نے پراپے گنڈا. اور پراپوگنڈا ایک ایسی بری چیز ہے جدے تو محبوب خدا علیہ السلام بھی بڑا بچتے سن. عبداللہ بن ابی دے بیٹے نے کیا سی کہ جدو دے پیو نے آکھیا سی نا کہ محمد دے ساتھی نعوذ باللہ دلیل نے تے اسی انہاں مدینے جا کے کڑھ دینا, خبر پھیل گئی. پتر نو پتہ لگا, پتر عبداللہ مسلمان سی, ابی دا بیٹا عبداللہ بن ابی دا بیٹا. اللہ اکبر. مدینے دا دروازہ رستہ سی جتھوں اندر داخل ہونا سی, کھلو گیا تلوار لے کے. میں اپنے پیو دا سر لا دینا تے میرے نبی نو پتا چلیا. آپ نے فرمایا عبداللہ نا قتل جے کر دیتا مینوں پتہ ہے کہ مینوں نقصان کوئی نہیں ہونا, نہ مینوں کسی آخے نہ کیوں کیتا ہی, میں نبی ہوں اللہ دا. یہ ہے بھی منافق ہے, شرارت بھی ابھی ظاہر ہو گئی ہے, لیکن قتل نہیں کرنا. جے قتل کر دیتا تو لانتیا لوگ آخر انہوں نے کی پتا وچ کی معاملہ ہے. لانتیا لوگ آخر محمد اپنے کلمہ پڑھنے والے ساتھیاں نے قتل کران لگ پیا. لوگ غلط پراپوگنڈا کرنا. میرے نبی پراپوگنڈے تو ڈرے, پراپوگنڈے تو محتاط رہے. رسول اکرم علیہ السلام رات دا ٹائم ہے, جناب صفیہ میرے مصطفیٰ دی بیگم مسئلہ پوچھن واسطے کو آئی. نبی علیہ السلام مسجد اعتکاف بیٹھے, ایک صحابی کولوں دی لنگیا, تیزی نہ لنگ گیا. فرمایا اڑا بھائی اے میری بیوی صفیہ ہے. صفیہ بول کے دس. کہنے لگا یاد رت کہو جی گل کی ساڑے دن چ بھلا سوچ آ سکتی ہے. محبوب خدا نے فرمایا نہیں, شیطان انسان دیا رگاں میں خون کی طرح گردش کرتا ہے. کئی بیویاں کی عادت ہوندی ہے نا, ذرا کو تکلیف آئی ہے نا اور نال دی گوانڈن کھول انہیں اگلی آندے نے ایک خامد نے اپنی بیوی کا امتحان لیا. دہانے نو ٹکی لا کے نا اس طرح کپڑے بند کر کے نا سفید کپڑے جلدی جب وہ ٹکی لگی ہوں پانی سیمے سرخ رنگ کا کپڑے نو لگ گیا پانی والا جوس. گھر بیوی نو آتا ہے لے جلدی نہ سلوک میں رکھ دے. ہے کی میرے نال ایک بندہ لڑ پیا سی, نہ سر لاند ہے, یہ سندوق میں رکھی, کسی کے نام نہ لوی. میں تینوں پکی کرنا کسی کے نام نہیں لینا ہے. بالکل ٹھیک, میں کسی نہیں دستی. یہ رکھ کے باہر ٹر گیا, نال دی گوانڈ بھجی گئی. انہیں یہ ٹھڈ میں اینی دیر کتوں گل بچے. بھن سکینا کی گل ہے,
تو میری بھن بنی ہے تیرا میرا ٹھڈ پہ ٹک کے تے گل اے وے میرا اج میاں جڑا ہے فلانی جگہ لڑ پیا تے بڑا بہادر ہی میرا میاں وہ سر لام دس سارے صندوق میں پیا جگہ کسی کے نام نہ لوی نال پکی کرن لئی تے جڑی تیرے ٹھڈ وچ نہیں پتی وہ بچے گی ہوں انہیں اگوں کو بہن بنائی ہے انہیں اگے بنائی ہے انہیں اگے بنائی ہے چلدیا تیسرے دن تو پہلو مریض کے کونے کونے سے گل پہنچ گل چلتی تھانے بھی پہنچ گئے پولیس والے اگے آتے یا اللہ کو مرغی لبے ہو جائے پولیس والے دوڑے آئے پورا ایڈریس ملیا مخبری پوری ہوئی ہے آ کے چھاپا ماریا کھولے صندوق کا دروازہ اس ویلے بندہ دا بھی کم بن گیا دروازہ کھولیا وچوں جلدی نالو جس ویلے کپڑا کڈیا تے پانی سرخ رنگ دا لگیا تے بڑے خوش ہوئے باقی آئی سیرے دے صندوق چو نکل آئے کپڑا کھولیا تے وچوں دھوانا نکلیا بڑے شرمسار ہوئے پولیس والے بھی کی کیتا ہی اور سارے سنیا ہی تو کسی بندے نو قتل کرن دیا سیرے تے نکلیا دھوانا گل کی ہے انہیں کہا گل کوئی نہیں میں تے اپنی بیوی کا امتحان لینا دیا پہ میدا کنا کو پکا ہے کنی کو میری ہمدرد ہے کنی کو خیر کھائے اینی کو خیر کھائے جہاں کو دھوانا نہیں بچیا بڑیاں گلا کتوں بچائے گی یہ میرے گھر رہن دے قابل نہیں یہ تو گل ہے نا دنیاوی مثال تھی کہو گے کوئی دینی نہیں دس میں دینی میں دساں گا حضرت ابراہیم خلیل الرحمان علیہ السلام اپنے بیٹے اسماعیل دے کر گئے نے نو نہیں پتا کہ میرا سورا آیا ہے ابراہیم فرماندے نے پتر اسماعیل کتنے گیا ہے جی باہر کتنے نکلے آئے دسو تواڈے حالات کیسے گزر رہے نے انہیں سوچیا بھی کیڑا اسماعیل اتنے آندی ہے بابا کچھ نہ پوچھ مرد ہی پھرنے کھ بھی نہیں وہ تے سارا دن آوارا پھردا رہندے کدی ادھر تیر کمان چک لی کدی ادھر تے میں تے رو تو کے ویلا پورا کرن ڈئی تے سیدنا ابراہیم خلیل الرحمان علیہ السلام نے فرمایا جیڑی عورت نہ شکری ہوے خامد دی نمبر 2 جیڑی خامد دا پیٹ باہر کڈے او خامد دے گھر رہن دے قابل نہیں فرمان لگے بی بی میں ٹر چلے آواں اسماعیل آیا اونوں آکھی کو بابا آیا سی تینوں سلام کہہ گیا سی تے نال آندا سی تیرے گھر دی چگاڑ چنگی نہیں چگاٹھ بدل لے اسماعیل علیہ السلام آئے گل مشہور ہے میرا مقصد صرف اشارہ کرنا ہے اللہ اکبر اللہ اکبر اشارہ کرنا مقصود دوسری مرتبہ ہے اسماعیل علیہ السلام نے آ کے خیر گل سنی طلاق دیتی پھر دوجی شادی کی تھی ابراہیم دوبارہ آئے سناؤ کی حال نو آندی بابا جی کمال ہوئی پئی ہے لوگ سبزیاں کھان دے نے ساڈے اسماعیل روزانہ جاندے نے شکار کر کے گوشت لیا سی گوشت کھان دے ساڈا تے سارے سوکھا وقت پورا ہون دیا ابراہیم علیہ السلام فرمان لگے گھر میں تنگی ترسی آ جاندی ہے لیکن بی بی بڑی کمال عورت ہے جنہیں کمزوری میرے سامنے ایک نہیں بیان کی تھی خوبیاں بیان کی تھی فرمان لگے اسماعیل آیا میرا سلام آکی تے نال آکی چگار چنگی آ کتے انہوں بھول کے بھی انہوں بدل نہ رہی اللہ اکبر اللہ اکبر غور کرو گھر دا بھید باہر کڈنا اللہ دے پیارے نبی علیہ السلام فرماندے نے صحیح مسلم دی روایت ہے فرمایا جڑی عورت اپنے گھر دے بھیتاں نوں باہر کڈ دی او دے تے اللہ دی بہت بڑی لعنت ہے اے حدیث ہن میں تانوں قرآن سناواں وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَةَ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَةَ نُوحٍ وَامْرَأَةَ لُوطٍ
لوط کانتا تحتا عبدین من عبادنا قال اللہ فرماتے ہیں وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امرأة نوح وامرأة لوط فرمایا اللہ نے مثال بیان کیتی ہے کدی مثال انہاں دو عورتاں دی مثال بیان کیتی ہے ایک تے جناب نوح پیغمبر دی بیوی ہے ایک لوط پیغمبر دی بیوی ہے فرمایا کون عورتاں نے کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین اللہ ارشاد فرماتے ہیں کہ او دو بیبیاں ایک نوح دی بیگم ہے ایک لوط پیغمبر دی بیگم ہے میں عام کسے بندے دی بیگم دی گل نہیں کر رہا اور نبی دے گھر رہن والیاں نبی دے بستر تے سون والیاں نبی دی اولاد جنن والیاں نبی دی کمائی کھان والیاں نبی نو پرونٹھے پکا کے کھوان والیاں فرمایا دونوں بیبیاں نے فخانتاہما انہاں دوواں بیبیاں نے فخانتاہما اپنے خامدانی خیانت کیتی خیانت دے موضوع تے میری ایک دن ایک ساتھی نہ گل ہوئی کہنے لگا رہی خیانت ہے نہیں خیانت تو مراد غیر اخلاقی حرکت ہے سمجھ گئے بات نو میں عرض کیتا میں کیا گل پکی تے تھی ہے نبی دی بیوی ہر نقش ہو سکتا ہے پر نبی دی بیوی بدکارہ نہیں ہو سکتی پھر ہن خانتاہما دا معنی کی کیتا جائے گا جڑا کہ مفسرین نے لکھیا حدیثاں جو ملتا ہے فخانتاہما کہ گھر دے پیٹاں نو باہر کر دیاں سن لوط پیغمبر دے گھر جدوں نوجوان فرشتے آئے نے لوط پیغمبر دے گھر فرشتے نوجواناں منڈیاں دی شکل بن کے آئے نے سونے نوجوان منڈے بن کے آئے نے چونکہ لوط پیغمبر دی قوم جڑی ہے اے جناب غیر فطری حرکت کریا کرتے سن لواطت دی مرض بڑی پھیلی سی تے لوط علیہ السلام دی بیگم نے جا کے اپنی قوم دیاں لوکاں نو آکھیا اج ساڈے گھر منڈے بڑے سونے پرونے آئے نے انہیں گھر دا پیت باہر کڈیا نوح پیغمبر اسلام دی بیوی جڑی ہے اور جنیاں گلاں گھر نوح پیغمبر کردے سن باہر جا کے کر آوندی سی اللہ فرماتے نے بھاویں نوح دی بیگم ہے بھاویں لوط دی بیوی ہے بھاویں نبیاں دی کمائی کھان والیاں نے بھاویں پیغمبراں دے آنکھیں لگن والیاں نے بھاویں نبیاں نو بھاویں پیغمبراں دے جناب دنیاوی مہلت آنکھیں لگن والیاں نے بھاویں پیغمبراں نو روٹی پکا کے کھوان والیاں نے اللہ ارشاد فرماتے نے جڑیاں عورتاں اپنے خامداں دیاں سکیاں نہیں اپنے خامداں دیاں گلاں نو انہاں دیاں بھیتاں نو باہر کردیاں نے اللہ فرماتے نے میریاں نظراں وچ عورتاں انیاں گندیاں نے بھاویں نبی دیاں بیویاں کیوں نہ ہون میں انہاں نو جہنم میں سٹ دینا ہے جیڑیاں بیویاں گھراں دے پیت باہر کڈن تسی اج میری گل لکھ لو تے نوٹ کر لو جنیاں گھراں میں لڑائیاں تے جھگڑے طلاقاں تک نوبت ہوندی ہے جا کے تحقیقاں کرو ادو ہی نوبت ہوندی ہے اکثریت میرا خیال اگر میں کہہ دینا کہ کلو ہم شاید بھی ٹھیک ہو جائے جدوں بھی لڑائی جھگڑے کا سبب بنے گا ادو ہی بنے گا جدو عورت بھید کر دے باہر کڈے بھاویں وہ بھید اپنے پیکیاں دے جا کے کڈے وہ بھی باہر ہے وہ کہڑا گھر ہے جڑا کمزوریاں تو پاک ہر گھر میں کمزوریاں ہوندیاں نے تے جڑیاں یہو جیاں نشکریاں عورتاں نے وہ سستیاں کمزوریاں ضرور باہر بیان کر دیاں نے پر خوبی بیان کر لگیا دند ہی سیب جاندے اللہ اکبر اللہ اکبر فرمایا فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا
وکیل ادخل النار مع الداخلین۔ فرمایا جڑیاں گھر دے بے اعتبار کردیاں نے، اللہ ارشاد فرماتے نے میریاں نظراں وچ انہاں دی ایک کوڈی دی قیمت نہیں، ایک کوڈی قدر نہیں۔ فرمایا نیک عورتاں کیڑیاں نے؟ الا اخبرکم بنسائکم فی الجنۃ، قلنا بلا یا رسول اللہ، ودود ولود ودود ولود اذا غضبت او اسیا الیہا او غضب زوجہا قالت هذه یدی فی یدک لا اقتحل بغمز حتی ترضا۔ نبی محترم علیہ الصلوۃ والسلام نے، میرے پیارے پیغمبر نے اپنے صحابہ نو فرمایا اے میرے پیارے صحابہ، کیا میں تانوں او عورتاں نہ دساں جڑیاں جنتی عورتاں نے؟ جنتی عورتاں نہ تانوں دساں نشانیاں کی نے؟ ہاں ہاں سونیا دسو۔ فرمایا ودود ولود، ودود ودود ودا یا بدو دے وچوں ودود چاہنا، محبت کرنا۔ فرمایا جڑیاں اپنے خاندان نال محبت کردیاں نے، ایک ہوندا ہے ماری دے دن پورے کر۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہن دن تے پورے کرنے ہی کرنے نے۔ مثلا روٹی کھان تو بغیر ساڈا گزارا نہیں، آخر ساری فطرت ہے، اسی انسان ہاں، غذا تو بغیر نہیں رہ سکتے۔ ہوں روٹی اگر سنت تو ہٹ کے کھاواں گے تاں بھی ٹھڈ بھریا گیا، تے جے سنت کے مطابق کھاواں گے مقصد بھی حل ہو گیا تے ثواب بھی۔ ہوں جیڑی عورت تنگی ترشی کا دن پورے کر رہی ہے اوکھے ہو کے انہیں بھی کرنے ہی کرنے، تے جے اے ہوئی نیک نیتی نال، نیک دلی نال، اللہ اکبر اللہ کا دن پورے کرے تے کڈے سونی گل ہے۔ فرمایا ودود ولود، محبت کرنے والیاں، خاندان دے نال پیار کرنے والیاں۔ اللہ دے پیارے نبی علیہ السلام فرماندے نے اپنیاں عورتاں دے نال، اپنیاں بیویاں دے نال، مرد بیوی نال، بیوی مرد دے نال ہاسا مزاق کردا ہے، پیار محبت وچ آ کے ہاسا مزاق کردے نے۔ اللہ دے رسول فرماندے نے نفلی عبادت دا ثواب ہے۔ دیکھو میرے نبی علیہ السلام نے گھراں نوں وسان دا کنی رغبت دلائی۔ فرمایا میاں بیوی جدو آپس اندر ہاسا مزاق کرتے ہیں تے نفلی عبادت دا اللہ ثواب دیندا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ودود ولود، محبت کرنے والیاں، اولاد جن والیاں۔ اے نہیں کہ 3-4 بچے ہو گئے نے چل پھر پپو دے ابا منصوبہ بندی کرا لئیے۔ ودود ولود حدیث دے لفظ فرمایا ودود ولود۔ اگے کی اللہ دے پیارے پیغمبر نے ذرا وضاحت کر دی تھی ہے، اذا غضبت او اسیا الیہا او غضب زوجہا قالت هذه یدی فی یدک لا اقتحل بغمز حتی ترضا۔ فرمایا جے کبھی خامد ناراض ہو جاندہ ہے، غصے ہو جاندہ ہے، اللہ دے پیارے نبی فرماتے نے جیڑی نیک عورت نیک بی بی ہے اپنا ہاتھ اپنے خامد دے ہاتھ میں دیندی ہے، آندی ہے فی ہاذا یدی فی یدکا، آ میرا ہاتھ تیرے ہاتھ دے اندر ہے، اللہ پاک دی قسم ہے میں انہی دیر نہیں جانا جب تک تو راضی نہیں ہونے گا، میں انہی دیر سرما نہیں پانا، یعنی انہی دیر منو کو خوشی نصیب ہونی نہیں جب تک سونے تو راضی نہ ہو جائیں گا، حتی ترضا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اتنا خاندان راضی رکھ دیا اور سونے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑی رغبت دلائی۔ فرمایا لوگو تینہ بندیاں دی نماز انہاں دے سر تو ایک گٹھ اچھی رہندی ہے، بس 3 قسم دے لوگاں دی نماز جنی پڑھتے نے ایتھے رہندیاں پاویں تجدہ پڑھن،
بس اس تو اتنے نہیں. کیڑے کیڑے؟ اللہ دے رسول فرماتے نے ایک او بندہ جدی قوم وہ اتنے راضی نہیں تے دھکے نال امامت کراندا ہے، دھکے نال، یعنی وہ کوئی ایسے نقائص نے جنہیں تو لوگ نفرت کر رہے ہیں، تے دھکے نال امامت کراندا ہے، ایسے امام دی نماز قبول نہیں. نمبر 2، اللہ دے رسول فرماتے نے جڑے دو بھرا تین دنوں تو اتنے ناراض رہتے ہیں، مسلمان بھرا، کدی غور کریا جی اپنے تے؟ ساڈے تے سال سال 2 سال لنگ جائے ناراضگیاں نو، سلام علیکم تک اسی وعدہ نہیں ایک دوجے نال. فرمایا تیسرے نمبر تے او عورت جدا خامت وہ دیتے ناراض ہوئے جب تک راضی ہوندا نہیں او دی کوئی عبادت اللہ قبول کرتا ہی نہیں. اللہ اکبر اللہ اکبر. نیک عورت کی گل کر رہے، ودود تو لفظ تو یاد آ گیا. سیدنا حضرت ایوب علیہ السلام، حضرت ایوب علیہ السلام نو اللہ نے بڑا مال دیتا تے تیاں پتر دیتے نے، 4 بیگماں نے تیاں پتر بڑے نے. شیطان ایک دن کہن لگا اللہ تیرا نبی ایوب تیریاں عبادتاں کیوں نہ کرے، انہوں تو دیتا جو بڑا کو دے. تے فرمایا اللہ پاک نے نا اس شیطان نہیں، اگر میں جڑے میرے بندے نے جڑے مینوں منن والے نے انہاں کولوں میں سارا کچھ کھو لواں او تاں بھی میرے ہی بنتے نے، او پھر بھی میرے نے، بھکھیاں بھی میرے، رجیاں بھی، تنگی ویلے بھی میرے، آسانی ویلے بھی او میرے ہی نے. اچھا جی گل ہے نا، تے یا اللہ تو دے کول مال کھو کے دے. اللہ اکبر. باہر بکریاں تے اونٹاں دے اجر چگن ڈے نے. مفسرین نے لکھیا آفت آئی، بعد نے لکھیا ہے بجلی آئی آسمانی، سارے دا سارا مال مر گیا. حضرت ایوب علیہ السلام اللہ دی عبادت پہ کر دینے، شیطان آیا صوفی دی شکل بن کے آیا، ایوب جی تہاڈا سارا مال مر گیا ہے تسی پھر بھی اللہ دی عبادت لگے ہو. حضرت ایوب فرماتے نے الحمدللہ، چلو چنگا ہویا ہے نا، اگے کبھی تے مال دا فکر پہ جاندا سی، کسے ویلے بات تھوڑی ہوندی سی، چلو اے بھی فکر مکا میں ہور زیادہ اللہ دی بات کرانگا. آخر کچھ دنوں تو بعد شیطان کہندا اللہ دے تیاں پتر کھو کے ویکھنا. تیاں پتر سارے کمرے چ بیٹھے نے، کھانا کھاندے نے، اتوں چھت گردی ہے، سارے فوت ہو جاندے نے. آخر اس تو بعد حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوتے اے شیطان اللہ دے حکم نال پھوک ماردا ہے، بیماری آ جا. نبی ایوب کمزور ہوندے جاندے نے، دن ب دن کمزوریاں نے، مال دولت موگے آئے. میرے پیارے ایوب نے جدو ویکھیا کہ میں دن ب دن زیادہ بیمار ہوندا جا رہا ہاں، ہن میرے کول 4 گھر بسان دی طاقت نہیں، ویکھیا پیغمبر سروں لنگ گیا پانیاں، بیویاں 4 میری پیش نہ جانیاں، چمانو صد کیتی حضرت کہانیاں، واہ میری کوئی نہیں. تسی لے کے طلاقاں اپنے کرانو جاؤ، زندگی کانو تسی اپنی گواؤ، وچ بدبوآں نہیں دکھ اٹھاؤ، میں ہرگز ناراض ہوندا نہیں. تے لیاں طلاقاں 3 بیویاں پیاریاں، ہو کے رخصت اپنے کری صداریاں، چھڈیا پیغمبر پھسیا وچ بیماریاں، چھڈیا پیغمبر پھسیا وچ بیماریاں، مڑ کے پچھان دٹھا نہیں. تے
چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں تے کیا پیغمبر لے لے تم بھی طلاق نی کیا پیغمبر لے لے تم بھی طلاق نی چلی جا پہ کہ میرا چھوڑ جا ساتھ نی بھگتاں گا آپے جمیں کرے رب پاک نی تو تکلیف اٹھامے نائی سنیا جمائی رحمت چنگرا ماریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں سنیا جمائی رحمت چنگرا ماریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹ آئے او نہ کچھ نائی میں کراں گی خدمت جد تک رب نو پاوے گا میں کراں گی خدمت جد تک رب نو پاوے گا کڈ لوے جان یا آرام عطاوے گا یا دے کے موت اللہ مینوں بلاوے گا چھڈ کے تانوں جاندی نہیں اے پیارے ایوب علیہ السلام دی ہونی تے ویلا آیا وفاداراں دا تے بے وفاواں دا ویلا آیا کھاندیاں پیندیاں دینے انگ ساک سارے بھکھیاں دا کوئی روادار نہیں اے میرے ایوب جدو تواڈے کول دولتاں سن تواڈے کول مال سن تے او وی تراوے رہ پئیاں نے اج مال دولت مک گئی ہے تے چھاں چھڑ کے چلیاں گئیاں نے لیکن میں تواڈا سوکھے ویلے ساتھ نبھایا اج اوکھے ویلے بھی ساتھ نبھاواں گی اے میرے ایوب میں تہاڈیاں خدمتاں کراں گی میں تانوں کما کے لیا کے کھواواں گی تانوں میں چھڈ کے جا نہیں سکدی ہونی تے جنت کھٹن دا ویلا ہے اللہ اکبر کراہت بدبو جیڑی تسی سنام دے کراہت بدبو جیڑی تسی سنام دے بدبواں دے بدلے محب چھڈ نہیں جان دے تواڈی بیماری اللہ مینوں چالان دے میں راضی گاں لگے میرے تائیں زخماں تھی حضرت نائی ناک منہ وٹاں گی آمنہ دلال علیہ السلام نے فرمایا کہ مرد دا حق اپنی عورت اینا ہے مرد نو کو زخم ہوئے پیپ زخمہ چو باگری ہوئے تے مرد آکھے زبان نال چٹ تے میرے آقا فرما دینے چٹ جاوے اتنا مرد دا حق عورت ہن اے دا مطلب یہ نہیں کہ ہن خامت بھی ایسی مکروہ چیزاں چٹان لگ پے میرے نبی علیہ السلام نے مسئلہ سمجھان واسطے گل دسی اللہ اکبر اللہ اکبر مائی رحمت فرما دیا نے اے پیارے ایوب گھبراؤ نہ سونیو میں تواڈے زخماں دی دیکھ بھال کراں گی اللہ تانوں آرام دے دے گا سدا پریشانیاں دے دن تے نہیں نہ رہندے دل کل ایام نداولھا بین الناس دن اللہ بدل بدل کے لیوندا رہندا ہے اج تنگی دے دن نے تے اللہ آسانی دے بھی لے آئے گا اے میرے سر دے تر گھبرانا نہ میں تانوں چھڑ کے نہیں جا سکدی
خدمتاں کرانگی اگر تواڈے زخم جڑے نے میں پانی نال دھوواں گی میں تواڈے رکھ زخم جڑے نے روئی نال صاف کرانگی پانی نال روئی نال درد ہووے تے میرے آقا میں اپنی زبان نال صاف کرانگی زخماتی حضرت نائی ناک منہ وٹانگی زخماتی حضرت نائی ناک منہ وٹانگی روح نال پیڑ ہووے میں جیب نال چٹانگی کر کے خدمتاں میں جنتاں کھٹانگی موقع لے آندا اللہ سائیں حضرت ایوب علیہ السلام دی زوجہ محترمہ نے صرف زبانی دعویٰ نہیں کیتا عملاً ثابت کر کے وکھا دیتا ہے میرے پیارے ایوب دا ایک ویلا آیا مکان بک گیا ہے ہن مکان دے جڑے پیسے نے او بھی مک جاندے نے تے مائی رحمت علیہ السلام لوکاں دیاں گھراں وچ جاندیاں نے کسے دی چکی پیندیاں نے کسے دا کھانا پکاندیاں نے کسے دا جنا آٹا گوندیاں نے مزدوری جڑا کھانا ملنا پہلو خامد نو کھلانا پھر آپ کھلانا ایک دن ایسا آیا بارش پئی ہے تے سارا شہر ماں رحمت نے پھر آئے کہ تو مزدوری نہیں ملی تے مائی رحمت علیہ السلام نالے رو رہی آنے تے پریشان نے اللہ میں تے تندرستہ بھکھیاں گزارا کر لواں گی اور اللہ میرا بیمار ایوب بھکھیاں گزارا کیویں کرے گا چل دیا ایک بہت ستھرا مکان نظر آیا دروازہ کھٹکھٹا کے تے اندر چلیاں جاندیاں نے اگے گھر والے گھر کوئی نہیں انہاں دی بیٹی جوان گھر فرماندیاں نے نہیں بیٹا میں اس طرح مجبور ہاں میں نبی ایوب دی بیویاں او نبی ایوب جڑا پورے شہر والیاں غریباں دے لنگر تقسیم کریا کردا سی آج اللہ دیاں قدرتاں تے اللہ دے امتحان نے او پیغمبر جی دے دروازے چو سارے شہر دے لوگ لنگر لین جاندے آج اس نبی دی بیوی در در تے پھر رہی ہے نہیں تیے انج کر مینوں ایک ٹائم دا کھانا ادھارا دے دے تے میں رب نو گواہ بنا کے وعدہ کرنی ہاں کہ جس ویلے میں کل مزدوری کرانگی میں تیرا ادھار دے دیاں گی او لڑکی جڑی ہے نہیں ماندی تے آخر ایک شرط طے کر دیے آندی ہے نہیں اما جے تو ضروری کھانا کھڑنا ہے اس طرح کر سانو ذرا سر دیاں والاں دی ضرورت ہے انج کرنا ایک میڈی اتار کے دے دے ایک میٹی سردی اتار کے دے دے اما رحمت تو قربان جاواں اتنی خامت دی خدمت گزارے انہوں پتا سی کہ خامت دیاں پیراں دے اندر جنت ہے اپنے سر دے بال او سارے کہ جیڑا کدی ایک وال بھی کدی کسے بیگانے مرد نے تکیا نہیں سی آج مائی رحمت نے اپنے خامد دی خاطر میڈی اتار کے دے دیتی ہے تے کھانا بڑا ستھرا ہے خامد نو جا کے پیش کر دیتا ہے نبی ایوب علیہ السلام کھانا کھاندے نے تے نال فرماندے نے رحمت اج کھانا بڑا ستھرا آیا ہے فرماندیاں نے اج میں کسے چنگے گھر وچ گئی سا تے مزدوری کیتی ہے تے دوسرا دن ہویا پھر کھانا نہ ملیا آخر دوجے دن دوسری میڈی اتار کے دیتی ہے تے کھانا لے کے آئی آنے تے ادھر آن تو پہلے شیطان ملعون بھی نبی ایوب دے کول آ جاندا ہے آندا نبی ایوب تو تے ایتھے بیٹھا ہے رام شہر وچ جاندی ہے پتہ نہیں کی معاملے بھر رہے نے جے نہیں نہ اعتبار تے رحمت آئے گی نا تینوں آکھی دا سر دا دوپٹا ہوتا ہے تو دے وار ویکھ لے کھانا لے کے آئیاں تے نبی ایوب علیہ السلام غصے وچ نے فرماندے نے رحمت میں کھانا نہیں کھانا سب تو پہلے اپنے سر دی چادر تے اتار آقا کیوں پریشان ہو کیوں آدمی ضد کر رہے کھانا کھاؤ نہیں کھانا چادر اتار تے حضرت مائی رحمت علیہ السلام سمجھ جاندیاں نے کوئی شکایت لا گیا ہے مائی رحمت علیہ السلام نے آخرکار چادر سردی اتاری
حضرت ایوب علیہ السلام نے جس ویلے دیکھا کہ سردیاں میڈیاں کوئی نہیں، نبی غصے وچ آ گئے نے، فرماتے نے رحمت میں ٹھیک ہو گیا تے میں تینوں 100 درے ماراں گا۔ تے مائی رحمت دا جواب، اج کل دی عورتاں چ عورت ہوندی نا، قسماں نو کھان نالے مینوں اینے بڑے ہو گئے نے، 18 سال ہو گئے نے تینوں کما کما کے لیا کے کھوان گئی ہاں، الٹا مینوں تو درے مار دی دھمکیاں دینا، گل بھی کوئی نہیں۔ تے مائی رحمت علیہ السلام اکھاں وچوں اتھرو نے، نالے اتھرو نے تے نالے چہرے تے مسکراہٹ بھی کوشش کر کے لے آ رہی نے، فرماندیاں نے اے میرے پیارے ایوب، مائی دی رحمت گلاں کرے پیاریاں، اللہ تہاڈیاں دور کرے بیماریاں، بے شک مارے او درے صدقے میں واریاں، میرا انکار کوئی نہیں۔ ایوب علیہ السلام دی کوئی گل نہیں دریاں دی، جے اللہ تانوں صحت دے دے تے اللہ دی قسم 100 چھڑ کے 1000 درے بھی تواڈے ہتھوں کھان نوں تیار ہو۔ ایک ویلا آیا مائی رحمت علیہ السلام گئیاں نے مزدوری واسطے، تے ادھر حضرت ایوب علیہ السلام بیٹھے نے تے دور پرانے یار دو نظر آئے، میرے نہیں آ رہے، بدبو آ رہی ہے۔ اوتھے کھلو کے آندے نے انہیں کو گناہ ایسا کیتا ہی اپنے گناہ چ پڑے تے نبی ایوب علیہ السلام رب اگے دعا کردے نے، اللہ ہن تے لوگ میرے ایمان تے بھی نقصان ایمان تے بھی شک کرن لگ پے نے، اللہ میرے میں ہن تک امتحاناں میرے گزر رہا ہاں، اللہ ہن میرے ایمان تے حملہ ہو رہا ہے، مینوں صحت عطا کر دے۔ آسمان تو آواز آ جاندی ہے، وَذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ ارْكُضْ بِرِجْلِكَ هَٰذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ۔ اے میرے ایوب، اے اڈی ذرا رگڑ زمین تے، اڈی رگڑی، پانی دا چشمہ نکل آیا، فرمایا پی بھی لے تے نہا بھی لے، جنت چو لباس آیا، ستھرا لباس سفید پوشاک پہن لئی، تے مائی رحمت علیہ السلام بھی شاید تو آ کے رہدیاں نے، میرا ایوب کوئی نہیں، کمزور بڑا سی، اپنے آپ اٹھ نہیں سی سکدا، گیا کتھے دور دیکھیا اوپراں پانی دے کنارے ایک آدمی نظر آئے، آدیاں نے بے اللہ کا بندہ ایتھے میرا ایوب بیمار پیا، کی ہوگا کو پتا ہے کتے کو بہاڑی نہ چوکے رہ گیا ہوئے، میرے ایوب نو کو چینٹائی نہ چوکے رہ گیا ہوئے، تے ایوب علیہ السلام فرماتے نے رحمت میرا نام ہی ایوب ہے، رحمت علیہ السلام دکھیاں لوگوں نے مذاق نہیں کری دے، میرا ایوب اپنے آپ کو ایوب علیہ السلام فرماتے ہیں رحمت ذرا کپڑا چہرے تو ہٹا کے پہچانتے صحیح، اللہ نے بیماریاں دور کر دیتیاں نے، شفاواں مل گئی، رب نے آخیا میرے ایوب تو ایک وعدہ کیتا سی بیماری دے زمانے وہ کی سی کہ میں رحمت نو 100 درے مارنے نے، ایوب وعدہ تیرا، تو نبی ہے، نبی وعدے دا جھوٹا نہیں ہوندا، وعدہ تیرا بھی سچا کرنا پر گل یاد رکھ لے، اے میرے کاغذاں وچ لکھیا جیڑی
خاموشی فرما بردار عورت دونوں سزا آسانی نہیں ملن دے اللہ کی کرو فرمایا خود بیعت کا سن حاضر ولا تخنس انا وجدناه صابرا نعم العبد انه اواب اے میرے اللہ فرمایا کہ بہانے نہ بوکر پھڑنا سو پیلیاں والی بوکر پھڑنا تے پولی دمائیاں مطلوب مار دیکھی کتا ماچا بھی کھٹکے نہ ماری میری بندی نے تکلیف دی سو پیلے والا ماچا بوکر دلے مار دے ایک تیلا ایک درے دا کم دے دے گا 100 درہ 100 تیلا تے 100 درہ تیری قسم ہی پوری ہو جائے گی تے میری بندی سزا کو بھی بچ جائے گی اے ہے خاموش کی فرما کرتا نیک عورت وفادار مجبور سے بڑا دل کے قلیل ہے تمہیں دعوت بڑا تھوڑا ہو جائے ایسے بھی لوگ کتے ہو گیا انشاءاللہ زندگی رہی اجے نہیں سمجھو کہ مضمون شروع کیتا ہی اجے تے اگوں اور گل ہو رہی ہے نا بیبیاں دی بیبیاں نو کی شروع کرنا چاہیے اجے تے میں اگے چلنا سی کہ بیبیاں نو کی شروع کرنا چاہیے تھا کئی بیبے بھی بڑے بگڑے تے اس تو بعد میں پھر بیان کرنا نوح تے سس دا آپس اندر کی معاملہ رسول اکرم دے زمانے سسا نوح دا کی علاقہ ہن کی نے لڑائیاں جھگڑیاں دا حل کی ہے انشاءاللہ زندگی رہی پھر ایسے مسجد کی کسی نے آیا تے ہر رات نو جمعہ نے کیونکہ وقت تھوڑا رات نو کسی کا موسم ٹھیک ہوتا ہے تے انشاءاللہ ایک پروگرام بنا کے سارا بقیہ تفصیل مضمون بیان ہوئے گا اللہ ملو کرنے سارے کتاب و سنت کو عمل کی توفیق کہ مسلم شریف وچ آوندا ہے سماج یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس